سوری صاحب دی اہلیہ محترمہ جدوں وفات پائیے تے میں فیصلہ بدو جمعہ پڑھا کے جنازہ پڑھن واسطے گیا وا تے میرے برابر اصغر مولانا دے بیٹے مولانا عبد الرحمان مسروری صاحب میرے چھوٹے بھائی بڑے نے بڑا پیار کردے بڑی محبت اللہ اکبر دعا کرو اللہ ساڈے ویر نو جلدی جلدی صحت عطا کر دے اور آئے میدان خطابت دے اندر اللہ دا قرآن سنائے نبی دا فرمان سنائے تے میں واپس ہی جدوں جان لگا مینوں کہندے یار مینوں گھر لا کے آیا جے تے گڈی اندر بہ کے اوندے آنسو نہیں سی تھمدے تے میں انہوں بار بار کہندا سی یار صبر کرنا ہے تنے چڑے چلے جان واپس نہیں آیا کر دے تے مینوں رو کے کہندا قاری صاحب اے نظم جڑی میں تہاڈی سندا ہوندا سی پہلے تے اودوں بھی تے دل اندر خیال بڑے آندے سن پر رات جدوں امی ٹری ہے مینوں نظم دے معنی مفہوم دا پتہ لگ گیا ہے جدوں ماں گئی ہے مینوں پتہ لگا ہے اس نظم دا اصل مقصد کی ہے ماں چلی جائے تے اللہ دے بندیو اوے 70 سال دے بابے میں ماں دی جدائی چ روندے ویکھے نے بڈھے بابے میں ماں دے جناب وجہ تو تڑپدے ویکھے نے جدوں پتر ستاندے نے جدوں پرا ستاندے نے تے پھر ماں دی یاد بڑی آندی ہے اللہ اکبر جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی او ماں یاد آئے گی تو رو رو کے پکاریں گا پر او ہاں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا رلاویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا غماں تو سر چھپاویں دی غماں تو سر چھپاویں دی کتے بھی تھا نہیں لبنی او چلے